بسم اللہ الرحمن الرحیم ایک شعر جناب تزیتی چودھری کاشف امیر گوندل مرحوم دی یاد ہے بھائی دوڑا جناب ہنج نہیں پئی سک دی ماں پیو دی کیتا دھوکھا تقدیرے اے جی عمر نہیں تیری نکھڑن دی پکے آن مکائے نی سیرے تے شالا رب تینو جنت نصیب کرے ہر اکھ چو وگدا نیرے ایو مخلص خار مان گیا ٹر گیا اے کاشف امیرے